آپ نے فرمایا انمن احبکم الی واقربکم منی مجلسا یوم القیامت احاسنکم اخلاقا۔ آپ نے فرمایا کل قیامت والے دن بے شک وہ بندہ میرے قریب بھی ہوئے گا، احبہ کو میرے محبوب بھی ہوئے گا، میرے قریب بھی ہوئے گا تے میرے دل دے قریب بھی ہوئے گا، میرے قریب بھی ہوئے گا تے میرے دل دے قریب بھی ہوئے گا۔ اللہ دے رسول دی کیڑا بندہ؟ آپ نے فرمایا احاسنکم اخلاقا، جڑا بندہ دنیا دے معاملات دے اندر اخلاق دے اندر تواڈے وچوں سب تو اچھا ہے۔ آئیے دیکھیے گریبانہ دے اندر جان کے کیا ساڈا اخلاق اچھا ہے؟ کیا ساڈے گھریلو معاملات دے اندر کیا ساڈا اخلاق ٹھیک ہے؟ کیا ساڈے تجارتی معاملات دے اندر کیا ساڈا اخلاق ٹھیک ہے؟ یا کسی بھی گفتگو دے اندر کیا ساڈی زبان ٹھیک ہے؟ اسی اپنی نظر دوڑائیے کہ ساڈا اخلاق کس طرح دا ہے، اسی لوگاں دے نال کس طرح پیش آنے، اسی لوگاں دے نال ساڈا رویہ کس طرح دا ہے۔ آئیے گریبان دے اندر جان کیے